السلام علیکم جی، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ اج 8 مارچ سن 2024 تے دن جمعۃ المبارک دا۔ جمعہ پڑھ کے تے گھر آئے ساں تے میں کہیا تہاڈے نال کوئی دو گلاں شیئر کرنا۔ بڑے مزے دے نال گل سنیو، تہانوں سواد آ جائے گا انشاءاللہ۔ عمرہ یا حج بندہ آپ نہیں کرن جاندا، ایہہ اوہی جا سکدا جنہوں اللہ توفیق دے، جنہوں اللہ بلائے۔ بڑے بڑے سرمایہ دار، بڑے بڑے مالدار بندے، اوہناں کول بڑا کجھ اے، لیکن اودھروں منظوری نہیں ہوندی۔ سو یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ دوران طواف نا، مطاف دے وچ خانہ کعبہ دے دوالے طواف کردیاں اک وڈیرے بزرگ مائی ہوری اللہ پاک نال گلاں پئے کردے نیں، آہندے نیں، "اللہ سوہنیا معاف کر چھڈ، چنگا رہے گا۔ اللہ سوہنیا معاف کر چھڈ، میں پئی آہنی آں چنگا رہیندا۔" تے اوہ پچھے اک ہور پاکستانی نا مائی ہوراں دی گفتگو سندا سی پیا تے مائی ہوری اچی اچی لگے سن کہ میں پئی آہنی آں معاف کر چھڈ، چنگا رہیندا، آ ایتھے ہی معاف کر چھڈ، چنگا رہیندا۔ واہوا واری جدوں اوہنے ایہہ گل سنی نا، تے اوہ پاکستانی بندہ جیہڑا اوہ سوچن لگ پیا کہ ویکھو مائی ہوری اللہ نوں تڑیاں کران لگ پئے نیں، معاذ اللہ، استغفر اللہ۔ بئی مطلب اللہ نال ہی سدھی ہو گئی اے مائی تے آہندی میں پئی آہنی ایتھے ہی معاف کر چھڈ، چنگا رہیندا۔ جدوں اوہنے واہوا واری مائی گھروں ایہہ گل سنی نا، تے اوہنے پچھ ہی لیا کہ ماں جی، جے اللہ تہانوں معاف نہ کرے تے کی کرو گے؟ تے اس آکھیا میرے کول اگلا حل وی ہے۔ تے اوہنے آکھیا کی کرو گے کی؟ تے اس آکھیا فیر میں مدینے ٹر جاندی۔ اللہ اکبر، سبحان اللہ۔ اوہنے آکھیا میں فیر مدینے ٹر جاندی۔ تے اوہنے آکھیا جدوں جا کے اوہدے اگے ہاڑا پایا نا، واسطہ پایا، اوہدے یار دا یار نوں واسطہ پایا، تے فیر وی تے معاف کرنا ہی سو نا۔ اللہ اکبر۔ ایہہ گل میری ذہن دے وچ رکھیو جے۔ ایہہ کوئی بندہ گل دا غلط معنی نہ لئے، نہ وچوں غلط مطلب کڈھے۔ یاد رکھیو، اللہ کسے دا پابند نہیں۔ اللہ واحد معبود برحق اے، اللہ کسے دا پابند نہیں، لیکن مائی دے اک عقیدے دا، محبت دا اک انداز اے نا۔ اس آکھیا جے اللہ ایتھے معاف نہ کیتا تے میں فیر مدینے ٹر جاندی۔ تے اوہنے آکھیا اوتھے کی کرو گے جا کے؟ اس آکھیا میں فیر اوتھے واسطہ ہی انج دا پاواں دی، اوہدے اگے واسطہ پاواں دی تے آکھاں گی کہ اوہنوں آکھ مینوں معاف کر چھڈ۔ اللہ اکبر۔ اوہ لکھن والے نے فیر لکھ چھڈیا نا تڑپ کے، اوہنے آکھیا، گدا بن کر مدینے دا سدا کریے تے گل بندی، گدا بن کر مدینے دا سدا کریے تے گل بندی، نبی دا واسطہ دے کے دعا کریے تے گل بندی۔ میں آہنا کہ اگر تسی اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ پئے کردے ہو، دنے رات، صبح شام دوپہر، ہر ویلے اٹھدے بہندے اللہ اللہ پئے کرو، جے محمد رسول اللہ دے آکھے نہیں نا لگنا تے تہاڈا اللہ اللہ کیتا وی بیکار اے۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اوہناں دے دسے ہویاں طریقیاں دے اتے عمل کر کے تے تسی اللہ پاک دی ذات نوں راضی کر سکدے ہو، ادروائز نیور۔ ایہہ میرے ایمان دا تقاضا اے۔ باقی اگر تسی حج کر کے آئے ہو، عمرہ کر کے آئے ہو تے اپنے آپ نوں بدلیا نہیں نا، تے تہاڈا اوہ عمرہ کیتا بیکار، تہاڈا اوہ حج کیتا بیکار۔ یعنی کہ تہاڈے اندر تبدیلی آؤنی چاہیدی اے، چینجنگ آؤنی چاہیدی۔ سارا تسی اگر نہیں وی نہ بدل سکے، کجھ نہ کجھ تے اپنے اندر بدلاؤ لیاؤ نا، کہ جیویں دے ہے ہو، اونج دے ہی تسی گئے ہو تے اونج دے ہی واپس آ گئے ہو۔ کی فائدہ اینا خرچ کرن دا، اینا ٹائم اوتھے گزارن دا، کی فائدہ؟ اینا جنا تساں خرچ کر چھڈیا نا، فیر کسے ہور جگہ جا کے تسی پکنک مناؤ، انجوائے کرو، پارٹیاں تسی وغیرہ وغیرہ کرو۔ جے گئے ہو، اللہ نے تہانوں اپنی بارگاہ دے وچ بلا لیا۔ اونج ایہہ وی گل یاد رکھیو، جدوں اوہنے تہانوں بلایا ہے نا، اوہنے قبول کیتا ہے تے ہی بلایا ہے۔ سو اپنے اندر تبدیلی لیاؤ یار، ورنہ ویکھو گل آ جاندی اے، کوئی بندہ حج تے گیا سی نا تے واپس آیا تے اوہدا دکان دے اتے کوئی کھاتہ سی، کوئی لین دین سی، تے اوہنے آ کے نا دکاندار نوں آکھیا، میرا فٹافٹ کھاتہ کڈھ۔ اوہنے فٹافٹ اوہدا رجسٹر کڈھیا، اوہنے آکھیا پتہ نہیں کوئی خیال آ گیا سو بئی قرضداراں دا قرض دینا چاہیدا اے، کوئی مت آ گئی سو اوتھے جا کے۔ اوہنے فٹافٹ اوہدا رجسٹر کڈھیا، اوہدا کھاتہ کڈھ کے اوہدے اگے رکھیا۔ اوہنے آکھیا، "جی، ایہہ تہاڈا ناں لکھیا، ایہہ کھاتہ اے تہاڈا۔" اوہنے آکھیا، "جتھے میرا ناں لکھیا نا، ایہدے نال بس ہن حاجی لکھ چھڈ۔" لا حول ولا قوۃ الا باللہ۔ یعنی کہ عمرے کیتے نیں، حج کیتے نیں، کیوں؟ لوک سانوں آکھن، "حاجی صاحب، بلے بلے، واہ واہ، کیا بات اے، بڑا بھائی کوئی عظیم انسان اے، اینے حج کیتے نیں، الحاج ہو گئے نیں، بڑے عمرے کیتے نیں، بہت اچھا بندہ۔" یاد رکھیو جے، جے مکے جا کے وی تہاڈے اندر تبدیلی نہیں نا آئی، تے فیر کتھے آئے گی یار؟ اک سوال آ گیا ذہن چ، فیر کتھے جاؤ گے تے بدلو گے؟ لہٰذا اپنے آپ نوں بدلو۔ اللہ پاک دی ذات تہانوں جلدی توں جلدی مکہ مکرمہ لے جائے، جلدی توں جلدی تہانوں مدینہ منورہ لے جائے۔ سارے آکھو ہاں آمین۔ جے گل اچھی لگی ہووے تے اگے شیئر لازمی کر چھڑیو۔ ملنے آں اک نویں میسج، نویں ویڈیو، نویں پیغام دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔